الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی خاتم النبیین ورحمۃ للعالمین واہل بیتہ وعطرتہ الطاہرین واصحابہ الکریم والذین اتبعوہم بإحسان الی یوم الدین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ خلیفہ دوم امیر المومنین آپ دا ایک قول میں تو سنانا شاید سن کے تسی درود شریف شوق نال پڑھ لو رات دا تقریباً 1 ہو گیا ہے 12:30 ہو گئے نے اور ماشاءاللہ تواڈے اندر میں ایمان نظر آ رہا ہے لیکن مینوں لگدا ہے ایمان اوتن تک ہا جتن تک نعتاں چل دیاں رہیاں جتن تک تہانوں وقت کسے نہیں گتیا تسی راضی بیٹھے ہو اسی اونج بھی سنی سنی رانے ہاں جتن تک دوجے تے وقت روے اسی راضی ہاں ساڈا باپ فوت ہو جائے والدہ فوت ہو جائے بھائی فوت ہو جائے بہن فوت ہو جائے جے مولوی صاحب ختم پڑھ دے رہا اسی راضی ہاں کھانا بھی پہنچا مانگے اہتمام بھی کرانگے پر سانو کوئی آکھے ماں تیری مریے جا 40 دے قرآن پڑھ اسی آنے بڑا اوکھا کام ہے وقت علا کام ساتھو ہوندہ 11ویں پکاواں دے وی تے کھاواں دے وی تے جے 11ویں آلے دی مان کے نماز پڑھنی پہ جائے اسی آنے بڑا اوکھا کام ہے سان 11ویں آلے دی 11ویں یاد ران دیئے لیکن 11ویں آلے دی نصیحت یاد نہیں ران دی اگر 11ویں آلے آکھیا نا کہ پریشان ہو میں مشکل تین گھیر لوے تے پریشان نہیں ہونا میں تین ایک نماز سکھا جانا اگر تو میرا مرید ہویا وہ نماز پڑھی اللہ تیرا معاملہ حل فرما دے اچھا برائے کرم بیٹا پھدو اچھا برائے کرم میں مخالف نہیں ہاں پیسے سٹن سٹینڈ دے ایک گل نو سمجھ لو میں مخالف نہیں ہاں تسی سٹو ہر بندے دی اپنا مزاج اور طبیعت ہوندی ہے لیکن میں اس طبیعت دا نہیں برائے کرم میری گل سننی ہے ان دی قدر کرنی ہے میرے اتے اٹھ کے ویلا نہیں سٹنی ہے ساڑی عوام دا نا عجیب جا آخ لو ہن نظریہ اور سوچ بن گئی ہے ادو آندے نے سید نو صدو ادو آندے دا داوین دے سٹو ادو آندے سید سردار ہے دین آلہ ہے ادو دا دیا پتیاں بھی سیدہ دے سٹ دے تو اے اسی دا دیا پتیاں سٹین میں انی دور نہیں آیا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا اے دا نال کرائے پورے نہیں ہوندے سرکار کی آمد سرکار کی آمد بھائیٹھار کی آمد تو برائے کرم کوئی بھی تکلیف نہ کرے پیسے سٹن آستے اگر تسی میری گل دی قدر کرنا چاہندے ہو یا قدر کر دے ہو تو اس گل نو اپنے دل جگہ دے میری ای قدر ہے میرے نال ای محبت ہے ای پیار ہے اور ساڑھیاں وڈیاں سن ای پیار سکھایا ہے میرے بزرگاں نے نا جدو مینوں میرے والد گرامی نے گل سنائی
کہ میرے بزرگ جڑے سن پڑدادا میرے انہاں جدو میرے نانا پیر سید محمد صالح شاہ رحمت اللہ علیہ تبلیغ دا سلسلہ شروع کیتا تے میرے پردادا نے انہوں نے نصیحت فرمائی. آپ نے فرمایا چھڑ دیو نا جناب چھڑ دیو نا ٹھیک سی تھے. آپ نے نصیحت فرمائی. آپ فرمایا بیٹا تبلیغ بھی کرنی ہے دین بھی دسنا ہے پر جیس نے بوجھ کرایہ نہ ہوئے نا تے اے شک ہوئے کہ میں اگلے کول جا کے دین دسنا ہے تے ان دے کول کرایہ منگن دی لوڑ پاؤنی ہے. آپ فرمایا اس دے دین دسن دی لوڑ نہیں گھر بیٹھے آرانا ہے. جیس نے انہیں بوجھے چھوڑنا کہ اگاں تلی کرن دی لوڑ نہ ہوئے پھر جا کے دین دسنا ہے. اصل مسئلہ یہ بن گیا جڑے اسی آسان ہو گیا نا اساں دین بازاری لوگاں دے ہاتھ دے چھڑیا جو مرضی کرو جو مرضی دسو کوئی پوچھن والا نہیں کوئی آکھن والا نہیں. پوری رات محفل چل دی ہے جی اگر پوچھ لئیے جناب عشاء پڑھ کے آئے ہو پتہ لگتا ہے نہیں پڑھ کے آئے پوچھئے فجر جا کے پڑھن دا ارادہ ہے پتہ لگتا ہے جناب نہیں نیندر کی میں پوری کران گے اگر فجر پڑھان گے تو کئی لوگ میں رات دے 2 بجے تک محفلاں منا رہے ہیں 3 بجے تک جاگن گے 4 بجے تک جاگن گے این نماز دے ٹائم سو جان. پتہ لگا کہ انہاں لوگاں نو دین نال غرض نہیں انہاں کاروبار نال غرض. تو اسی آسانی پرست ہو گیا ہمیشہ چاہنے آسانی لب جائے تو اگے بھی آسانی لبی رہی ہے. تھوڑی جی میں مشکل دیتی کہ درود پڑھو محمد و آلے محمد تے میں نو پتہ لگ گیا ہے کہ ایمان تے تو آڈے اس وقت تک تازہ ہے جتن تک مولوی صاحب یا نقیب صاحب یا نعت خان صاحب تو ان سنا رہے سن جلے تو ان تھوڑی وقت دی ضرورت سانو پہی ہے کہ تھوڑا وقت کر لو اولے پھر تسی سارے نکھ گئے. درود تساں شوق نال پڑھیا ان کال سن لو سیدنا عمر فاروق دا اے بچیاں دا شور برائے کرم بند کراؤ. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ جدو مومن اللہ اگے دعا کردہ ہے دعا زمین تو آسمان ال سفر شروع کر دی. آپ فرمانے نے دعا آسمان تے نہیں پہنچ دی دعا واپس زمین تے بھی نہیں ہوں دی. حضور دعا جاندی کی دے آپ فرمانے نے آسمان تے زمین دے درمیان اچھ رک جاندے نہ واپس پلٹ کے ہوں دیئے نہ آگا آسمان ال سفر کر دیئے. حضور وجہ کیے آپ فرمانے نے ان محتاجی ہے جدو ان دی محتاجی ختم ہوئے گی پھر وہ سفر شروع کرے گی آسمان ال. حضور ان دی محتاجی کیے آپ فرمانے نے جدو دعا دے نال محمد و آل محمد تے درود پڑھیا جائے گا وہ دعا آسمانہ تے پہنچ جائے گا. تو اسی جدو کنجوسی کرنے آنا ان دے گھاٹا سانی پہنچ ہے ان دے گھاٹا. حضرت جبرائیل علیہ السلام سیدنا جبرائیل دا تے پتہ ہے نا آپ علیہ السلام فرماندے نے آئے حضور علیہ السلام دی بارگاہ اچ. حضرت جبرائیل علیہ السلام نے نا ہر نبی دی زیارت کی تھی اور اس قدر زیارت کی تھی ہے کہ ہر نبی کو اللہ دا پیغام لے کے پہنچے اور انہاں دی زبان جدو ہلی کی آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قلبت مشارق الارض و مغاربها فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم. یا رسول اللہ آسمان تے پھریاں زمین تے پھریاں مشرق پھریاں مغرب پھریاں پر سونیاں تیرے جہا نہیں ڈٹھا تو اڈے جہا ڈٹھا مغرب پھرے مشرق پھرے شمال پھرے جنوب پھرے لیکن تھوڑے جہاں ویکھیا کیا خوب سجن دیاں اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے. تو ہجے میرا محبوب نہیں ڈٹھا جنہوں ویک کے چن شرماوے تے جے او ہتھ رکھے پھلاں وچ تے ہتھ پھلاں تو ود جاوے تے جے او کھولے پیچ زلف دے جے او کھولے پیچ زلف دے تے راہی راہ بھل جاوے تے علم خدا نے اینا دیتا اکلا وچ نہ آوے تے اکل خدا نے اینا دیتا علمہ وچ نہ آوے تے کی ایجاز نظر وچ اوندی کی ایجاز نظر وچ اوندی جو آوے وک جاوے. حضور علیہ السلام کو نا ایک یہودی آ گیا
آیا آندا یا رسول اللہ تسا میرے کو ادھار لیا رقم بھی دسی انی ادھار لئی آئی وقت مقرر کیتا جس وقت تے میں آ گیا یا رسول اللہ وہ میرا ادھار واپس کرو حضور علیہ السلام نے فرمایا تھوڑی مہلت ہور دے دے ہو سکیا نہیں ان مسجد نبوی شریف ہے ہو سکیا نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسا جو وعدہ کیتا میں اس وعدے تے آ گیا اور مہلت دینی میں تے اپنے پیسے لے کے جانے نے اور اگر تسی میرے رقم ادا نہیں کر سکتے پھر ایتھے میرے کول بیٹھو میرے فجالسا معاہو میرے نبی بہ گئے صحابہ بھی کول حضور علیہ السلام دے صحابہ موجود نے طاقت موجود ہے مسلمانہ دی حکومت موجود ہے لیکن میرے نبی علیہ السلام تشریف فرما ہو گئے فجالسا معاہو الظہر والعصر والمغرب والعشاء فلما ترجل النہار نماز زور اوتھے میرے نبی پڑھی اس یہودی دے کول بہ کے نماز عصر اوتھے پڑھی مغرب اوتھے پڑھی عشاء اوتھے پڑھی صحابہ نے فلما ترجل النہار حتیٰ کہ دن چڑھ گیا پوری رات گزر گئی میرے نبی بیٹھے نے کیونکہ وہ ساکھیا میرے پیسے دینے جے تے جانا جے حضور بہ گئے ساڑھے رنگا کوئی بندہ ہوندہ تے ہمت طاقت بھی کول ہوندی تے کوئی منگن آ جاندہ تے ساڑھے کول بھی ہوندے تے ساکھنا سا بھائی کو نہیں دینے جیڑا ہوندے ہی کر لے اوورالے ہی حالات نے آندے نہیں کہ ادھار لینا حکمت ہے غالباً انج کر کے ایک کال بڑھیا ہویا ہے کہ ادھار دینا بے وقوفی تے لینا حکمت آج تے جنہوں ادھار دے بوی ہوندے نال تعلق ہی ختم ہو جاندہ ہے ہوندے کو ادھار دوجی تو تریجی واری مانگ لئیے اور اس ٹائم تے مانگ لئیے وہ اگلا بندہ ناراض ہو جاندہ ہے کہ یار دے ہی بیٹھا دے پھر تو میرے سر تے ہی بیٹھا ہوئے ہیں اگر ادھار تیرے تو لے لے دے یار میں نے کو مہلت دے اچھا پھر مہلت بھی اس نیت نہ لینی کہ میں نہیں دینے کئی لوگاں تے عادت ہوندی ہے آج کل کے وہ روز سویر دا کارا کر دیں لمحہ کارا ہی نہیں کر دے آندن سویرے دے آنگے اور انہاں دی سویل سالنا بعد بھی نہیں ہوندی لیکن ادھے میرے نبی علیہ السلام نے حضور علیہ السلام تشریف فرما ظہر عصر مغرب عشاء فجر دی نماز میرے نبی نے پڑھی جدو فجر دی نماز پڑھ لی نا بولے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ کدی اجازت دیو تے اسی انہیں نال گل نہ کریے ان دی مجال تو ان بٹھائی رکھے میرے نبی نے فرمایا نہیں اے ان دا تے میرا معاملہ ہے تسی نہیں بولنا خاموش رہے صحابہ قالا یہودیو جدو اے سارا معاملہ یہودی نے ویکھیا پھر بولیا آندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گواہی لے لو میرے کل اشہد ان لا الہ الا اللہ محمد رسول اللہ سونیا محبوبہ میں گواہی دینا اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں تسی اللہ دے سچے رسول ہو کی ایجاز نظر وچ ہوندی جو آوے وک جاوے لین کی آیا ادھار لین کی آیا تے ایتھے میرے نبی دی بیعت کر کے جا رہے ہیں کلمہ میرے نبی دا پڑھ کے جا رہے ہیں کی ایجاز نظر وچ ہوندی جو آوے وک جاوے جیڑا اس دروازے تے آ گیا نا حضرت عبداللہ بن سلام آندے نے آپ فرمانن میں یہودی اور میں آیا دیدار مصطفیٰ آستے میں نے خبر پہنچی کہ مدینے چے کہ نبی تشریف لے آئے نے اعلان نبوت فرمایا میں اپنے پتر نو بھی جونڈی پا لی آپ فرمانن میں آکھیا چل پترا ویکھیے تے صحیح جیڑا نبی آیا ان دی زیارت تے کریے آپ فرمانن جدو میں پتر نو لے کے آیا نا حضور کول بارگاہ رسالت اچ پہنچیا لوگ اور بھی بیٹھے آئے آپ فرمانن جدو مکھڑا ہے رسول تے میری نظر پئی نا آپ فرمانن میں سوچیا پچھاں دا لوگاں کو لوں کہ دسو انہاں چوں کیڑا بندہ ہے جس اعلان نبوت کیتا ہے آندے نے لیکن پچھن دی لوڑ نہیں پئی جدو میں حضور دا مکھڑا ویکھیا میرے دل گواہی دیتی عبداللہ اے چہرہ کسے جھوٹے دا ہو ہی نہیں سکتا اے چہرہ کی ایجاز نظر وچ ہوندی جو آوے وک جاوے
تے خلق ہوندے نے موہ لئی دنیا، خلق ہوندے نے. مسلمان تے اپنے اندروں اخلاق نو کٹ دیتا ہے، لیکن میرے نبی علیہ الصلوۃ والسلام دا طریقہ کی ہے؟ اخلاق. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. میرے نبی دا اخلاق بھی عظیم ہے، میرے نبی دی گفتگو بھی عظیم ہے. ایک شخص آیا مکہ اچ، اور مکہ اچ آ کے اس پوچھیا کہ میں جادو ٹونے دا دم کرنا، کوئی ہے مکے جنوں جادو یا ٹونے دی دم دی ضرورت ہوئے؟ تو جدو پوچھیا تو کفار مکہ نو نا شرارت سوجی. انہاں کہا ہاں ایک بندہ ہے، نا ہوندا محمد ہے صلی اللہ علیہ وسلم. اعوذ باللہ. حضور دا نا لیا، آکھیا محمد نا دا ایک ہے صلی اللہ علیہ وسلم، اور انہاں نو جادو دی شکایت ہے. استغفر اللہ. اشارہ کر دیتا حضور ال، شرارت سوجی، شرارت کیتی. ہن دم کرن والا بھولا جہا بندہ وہ حضور دی بارگاہ وچ حاضر ہو گیا. سلام عرض کیتا، آندا جی تہاڈا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم؟ فرمایا ہاں میرا نام محمد ہے. عرض کیتی پتہ لگا جی تہاں جادو دی شکایت ہے. حضور اے نہیں آکھیا کہ تو بھائی کون ہے، تین کہیں دسیا؟ ساڈے رنگا بندہ ہوندا تے سب تو پہلے اس پوچھنا ہوندا گریبان پکڑ کے کہ تیری جرت کیویں ہوئی کہ تو آکھیا میں جادو ہے؟ مینوں تے جادو نہیں. میرے نبی خاموش رہے. اس پھر عرض کیتی کیا تہاں جادو ہے؟ حضور خاموش رہے. تیسری باری اس سوال کیتا کیا تہاں جادو ہے؟ جدو تیجی باری سوال کیتا نا، میرے نبی علیہ الصلوۃ والسلام بولے نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدی اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ. جدو حضور نے جملے ادا کیتے نا، حضور دے جملے سنے، میں نثار تیرے کلام پر ملی یوں تو کس کو زبان نہیں، وہ سخن ہے جس میں سخن نہ ہو، وہ بیان ہے جس کا بیان نہیں. تو حضور نے جدو جملے سنے نا، اس نے ہے کون؟ غیر مسلم کردہ کی پھر دے جادو دا دم. حضور کون کیوں آیا ہے؟ حضور نو دم کرنا آستے. حضور نے اپنی کوئی گل نہیں کیتی، ان دا کوئی رد نہیں کیتا، صرف اللہ دا پیغام سنا چھڑیا. اے اخلاق رسالت ہے کہ ایک بندہ جادو دا دم کرن آیا، میرے نبی پھر بھی اللہ دا پیغام سنایا. اسی تے نکیاں نکیاں گلاں تے فتوے لا چھڑنے ہیں، نکیاں نکیاں گلاں تے لڑنے ہیں. مسلمانہ کی اکٹھا ہونا ہن تے اہل سنت ہی اکٹھی نہیں رہی. چھوٹے چھوٹے معاملات، چھوٹیاں چھوٹیاں گلاں تے لڑائیاں، اور لوگ اس وجہ تو دین تو دور ہو رہے ہیں اور نسے جا رہے ہیں. میں تے کئی واقعات ویکھ رہے ہیں، صرف ساڈے علماء دیاں لڑائیاں جھگڑے فسادات دی وجہ تو لوگ دین تو نسے جا رہے ہیں. میں کئی لوگ بھی خاص کرنا پنڈاں دے رہن والے جڑے لوگ حدیث دے انکاری ہوئے بیٹھے، اور اسی حالت تک اپنے معاملات نہیں سلجھا سکے. ساڈے کول اتنی فرصت نہیں کہ اسی نوجوان نسل آستے جمعے دے دن کوئی اچھا اہتمام کر لیے. بت صنم خانوں میں کہتے ہیں مسلمان گئے، ہے خوشی ان کو کہ کعبے کے نگہبان گئے، اور منزل دہر سے اونٹوں کے ہدی خان گئے، اور اپنی بغلوں میں دبائے ہوئے قرآن گئے. خندزن کفر ہے، احساس تجھے ہے کہ نہیں، اپنی توحید کا کچھ پاس تجھے ہے کہ نہیں. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ترکہ ما لا یعنیہ. حضور فرمایا او شے نو چھڑ دیو جندا کوئی مقصد ہی نہیں. اسی تقریباً ہوئی پھدیاں ہوئی جنہاں دا کوئی مقصد نہیں. ساڑیاں لڑائیاں ہی انہاں گلاں تے جنہاں دا کوئی مقصد ہی نہیں بندا. چھوٹے چھوٹے معاملات نے جنہاں تے اسی لڑ رہے ہیں. اور پھر میں دیکھ رہا لوگ پھر مسجد چونا چھڑ دیندے. چھوٹا جہا معاملہ بندا ہے علامہ صاحب نال، اوندے جناب میں مسجد نہیں آنگا، مولوی صاحب چا غلطی آ غلطی آ غلطی. تو جے آکھیے کہ حضرت ذرا اپنے جاتی مارو تواڈے کی حالات نے. اگلے دن ایک معاملہ آ گیا، انہاں کہ جی علامہ صاحب چھوٹی جی غلطی کیتی تے اسی مسجد جو نکالن لگے ہاں. تو میرے کول ایک ہور علامہ صاحب بیٹھے، انہاں بڑی کمال دی گل کیتی. انہاں کہ دسو تہاڈا پنڈ کڈا ہے؟ انہاں دسیا کوئی 400 یا 500 بندے نے، مرد 400-500 ہے. انہاں کہ دسو جماعت وچ کنے لوگ ہوندے؟ انہاں دسیا 8 یا 10 لوگ ہوندے. انہاں آکھیا امام ٹھیک ہے چھوٹی موٹی غلطی کوئی ہو گئی ہوندے کولوں، بہت چھوٹی جی آئی مائنر جی غلطی آئی ہوندی، تسی اس امام نو نہیں بخش رہے، تسی آندے ہوندے مگر نماز نہیں ہونی.
حضرت دسو تواڈے پنڈ 400 بندہ 10 بندے آ کے فرض ادا کر رہے ہیں 390 فرض ادا نہیں کر رہے دسو تسی وہ 390 تے کی حکم لاؤ جڑا نماز ہی نہیں پڑھ رہے آ کے انہاں دی غلطی علامہ صاحب دی چھوٹی غلطی نالوں وڈی ہے جی علامہ صاحب دا حکا پانی بند کر دے پے ہو تے مڑو 390 دا بھی تے بند کرو نا نماز کنے بچے دے فرض ہے پتا جی جی 7 دے بچے تے نماز فرض نہیں انہوں تلقین واسطے حکم شریعت دا کہ ان تسی آہستہ آہستہ تربیت شامل کر دیو نماز نو لیکن نماز 7 سال دے بچے تے نہیں 11 سال دے بچے تے فرض ہے چلو 10 کہیں آکھیا 11 کر لو تسی 10 کر لو چلو میں تہاڈی گل تے آ جانا چلو اختلافی گل ہے نا لڑائی جھگڑے انج ہی مک دین اسی اپنی گل نال چلیے چلو 10 سال دا بچہ کیونکہ کافی لوگ آئے تھے 10 آکھیا لیکن چلو جی ہونی تو 12 دی آواز بھی آ گئی میں نہ گل لگا چلیے نا تو حکم کی ہے کہ 7 سال دے بچے کی تربیت شروع کر دیو جدو 10 11 یا 12 سال دا بچہ ہو جائے چلو اینڈ تے 12 سال تے پہنچ جاؤ اگر انہیں بھی نماز نہ پڑھے تو مڑوں نے کی کرو پھر سختی کرو سختی کیس حد تک کرو چانڈ بھی مار سکتے ہو سوٹی بھی مار سکتے ہو آئمہ محدثین آندے نے کہ اس حدیث تو ثابت ہویا جیڑا 12 سال دا نہ پڑھے انہوں سوٹی ماری جائے گی انہوں چانڈ ماری جائے گی تو جیڑا 18 سال دا نہ پڑھے انہیں پھر ان دی دھون لا دیتی جائے گی ایک فتوہ نہیں دے رہا میں تو نہ دی رائے تو اندس رہا ڈرن دی لوڑ نہیں یہ رائے دس رہا کہ کئی علمی حضرات نے تے بھی لکھے کئی آئمہ نے تے بھی لکھے انہوں اپنی رائے پیش کی تھی نا حدیث تو استدلال کی تک لیکن نماز فرض ہے ایک بندہ نماز ہی نہیں پڑھ رہا لیکن چھوٹیاں چھوٹیاں گلاں تے تنقیداں کر رہے علماء تے تنقید کر رہے علماء دے ختم گن رہے والد فوت ہو گیا پتر آپ غسل نہیں دے گا آکھے گا مولوی صاحب سدو غسل دیں اگر باپ 50 کلہ زمین چھڑ گیا انہیں تے آپ براجمان ہو جائے گا آکھے گا میں بہن نو بھی کچھ نہیں دینا بہن مانگ لوے آندہ تیرا میرا یا رشتہ ختم ہونا یا جائیداد لے لے اگر جائیداد لیں گی تو پھر تیرا میرے بوئے ال کوئی کام نہیں پھر میری پوڑی نہ چڑی انجی ہے نا پنڈان دے حالات یا تو ان میری گل سمجھ نہیں ہوندی پی تے یا بالکل ٹھیک سمجھ آ گئی ہے جیڑا چوپ بیٹھے ہو تے تو چنگی سمجھ آ جائے نا گل اپنے تے آ جائے اولے پھر بندے خاموش ہی رہندے پنڈان دے حالات نے کہ بہن نو حصہ نہیں دینا باپ دی جائیداد چو سارا کچھ رکھنا ہر چیز رکھنی ہے پورا مال رکھنا ہے میں بہن نو بھی نہیں دینا اگلے بوئے کیویں گلاں لیکن جے لے پیو نو غسل دین دا والا ہونا وقت ہونا ہے وہ لکھنا ہے مولوی صاحب نو سدو جنازے دا وقت ہونا ہے مولوی صاحب ہونا جناب تسی جائیداد لئیے تسی کیوں نہیں جنازہ پڑھیں دے تسی کیوں نہیں غسل کریں دے سب تو پہلا تو آڈا حق ہے جائیداد ہے سب تو اگے تو پتہ لگا کہ جو ساڑھے حالات چل رہے ہیں اسی چھوٹیاں چھوٹیاں گلاں بھی در گزر نہیں کرتے اسی انہاں علماء نال لڑدے ہیں جڑے سن دین دستے جڑے 5 وقت جماعت کریں دیں جڑے اپنے گھر دے معاملات چھڑ کے ساڈا دین سن دین دس دیں اسی اتو مولوی 50,000 دے کے ساتھ لینے اپنے پنڈ دے امام مسجد دی سی کدی خدمت نہیں کیتی عید ہوئے کسے بندے کدی مولوی صاحب نو جا کے ہاتھ پھد انہاں دے ہتھاں نو پھد کے بوسا دے کے آکھے کہ مولانا یہ 5,000 عید دے جے ساڈے تے یہ حالات نے کہ جناب والا ساڈی مسجد دے امام نو اسی باقاعدہ تنخواہ نہیں دین دے اسی سال بعد دانے کنک یا عید مکائی ہوئی ہے کہ عید نو انہیں دے آنگے جدو کہ اخلاقی طور تے توڑا وہ عالم دین ہے توڑیاں بچیاں تعلیم دے رہے ہیں قرآن پڑھا رہے ہیں جیڑا قرآن پڑھا رہے ہیں ان دے آستے عید تے دانے اور جیڑا دنیا پڑھا رہے ہیں ان دے آستے 50,000 ہزار دیا فیصہ تفریق کر چھڑی نہ سا دینے چھے وائز قوم کی پختہ خیالی نہ رہی برکت تبعی نہ رہی شولہ مقالی نہ رہی رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی مسجد مرثیہ خان ہے کہ نمازی نہ رہے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے شوقی ختم ہو گئے لوگاں نہ دیندار بندے نال شوق نال مل دیں
نہ جستجو نہ لوگاں لب دین. اب ویکھ لو اج 13 ربیع الاول کنے لوگ بیٹھے نے جنہاں دے دل وچ خواہش ہے کہ سانو اس محفل تو بعد حضور دا دیدار ہو جائے. کنے بندے خواہش لے کے بیٹھے؟ ہاتھ تھلے کرو. ان ہتھاں دی نہیں ضرورت. انما الاعمال بالنیات. تسی جانو تہاڈا رب جانے. میرا گل کرنا مقصد ہے کسی نے شرمندہ کرن نہیں آیا کہ ہاتھ کھڑا کرے یا تھلے کرے. اگر کوئی نیت لے کے نہیں بیٹھا ہن نیت بن لوے. رات دے ایک تقریباً ہو گئے 12:50 ہو گئے 1 وجن والا ہے. ساڈے جو کنے لوگ ہیں نیت لے کے بیٹھے کہ میں پوری رات حضور دی میلاد محفل سننی ہے. محفل سن کے اللہ کے دعا کرنی سونیا تیرے نبی دی محفل سنی ہے اور اس دے صدقے میں نبی دا دیدار عطا فرما. بہت گھٹ لوگ ہون گے. پتہ لگا شوق مک گیا. جستجو ختم ہو گئی. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا, آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری ظاہری وفات تو بعد جو ظاہری حیاتی ختم ہو جائے گی اس تو بعد کچھ ایسے لوگ ہون گے. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں دی ایک جستجو ہوئے گی, ایک شوق ہوئے گا. وہ آکھن گے جائیداد دینی پوے دینے ہاں, مال قربان کرنا پوے کرنے ہاں, اولاد قربان کرنی پوے کرنے ہاں, بس ایک کم ہو جائے دیدار مصطفیٰ کسی طریقے ہو جائے, حضور دا دیدار ہو جائے, حضور دا مکھڑا ویکھ لئیے. ایک خواہش آئی ہے, جستجو آئی, ختم ہوگی ساڑھے چ. اسی دنیا دے وچ انج گھر گئے سن سمجھ ہی نہیں لگی. چھوٹیاں چھوٹیاں گلاں تے تنقیداں ہی شروع کر دیتیاں کہ اسا اپنی اصلاح ہی نہیں کیتی, اپنی تربیت ہی نہیں کیتی. اسی اپنی آنے والی نسل نو کی دے کے جا رہے ہیں؟ ایک باری اندر جاتی مار کے پوچھئے آنے والی نسل نو سا کی دیتا ہے؟ انہاں دے واسطے کی اسی نمونہ چھڈ کے جا رہے ہیں؟ ہر باپ دا دل ہے میرا بچہ قرآن دا حافظ ہوئے, سویرے اٹھ کے امام صاحب کو قرآن پڑھے, سویرے فجر دی نماز پڑھے. ہر باپ ہے چاہتا ہے نا. لیکن وہ باپ پہلے اپنے تے سوال کرے, کیا میں فجر پڑھنا, کیا میں قرآن پڑھنا؟ جو بچے باپ نو قرآن پڑھ دیا نہیں ویکھنا اس کی میں قرآن پڑھنا. تو کمیاں نے ساڈے چ, اسی لڑائیاں ہل زیادہ چلے گئے ہیں, جھگڑے ہل زیادہ چلے گئے ہیں, اپنی تربیت اور اصلاح چھڑ دیتی. ان دی اشد ضرورت ہے. تو خیر یاد جے نا کی گل کر رہے صاحب کو ذہن وچ ہے نا؟ ماشاءاللہ. چلو کوئی نہ کوئی لوگ یاد رکھی بیٹھے نے کہ وہ جیڑا جادوگر سی نا انہوں حضور نے اللہ دا پیغام سنایا. اپنی گل کوئی سخت جملہ بولیا, اسی تے سخت بولنے لیکن میرے نبی نے سخت جملہ بولیا, حضور علیہ الصلوۃ والسلام نے اللہ دا پیغام سنایا. جدو اس حضور علیہ الصلوۃ والسلام دی زبان جو پیغام خدا سنیا, آندہ اعید علیہ کلماتی کا ہاؤلائی, یا رسول اللہ جیڑا کلام تساں پڑھیا ہے سن کے بڑا مزہ آیا ہے, بڑا پسند لگ گیا کلام. یا رسول اللہ کدی یہ کلام دوبارہ سنا دیو نا. آیا دم کرنے جادو دا, میرے نبی نے دوبارہ سنا دیتا. دوبارہ آپ علیہ الصلوۃ والسلام نے جملے ادا فرمائے. جدو دوجی واری جملے ادا فرمائے پھر بھی ان دا دل ٹھڈا نہیں ہویا. آندہ عید علیہ کلماتی کا ہاؤلائی, یا رسول اللہ ایک واری موڑ, 2 واری اگے سن لیا, یا رسول اللہ ایک واری. پھر حضور نے پھر سنا دیتا. جدو تیسری واری میرے نبی علیہ الصلوۃ والسلام نے سنایا نا, وہ لے نا اپنے ہاتھاں نگاں کٹ دیں انج, آندہ یا رسول اللہ میرے ہاتھاں تے ہاتھ رکھو, میرے ہاتھاں تے ہاتھ رکھو. ہاں بھئی کی کرنی ہاتھاں نو؟ حضور دے ہاتھاں کی کرنی؟ اندہ سونیا اپنے ہاتھاں نو میرے ہاتھاں دے اتے رکھو. ہاتھی یادہ کا ابا ہی کا علی الاسلام, سونیا تیرے ہاتھاں تے ہاتھ دھر کے اسلام تے بیعت کرنی. کی ایجاز نظر وچ ہوندی, جو آوے وک جاوے تے خل کوندے نے مو لئی دنیا. یہ اخلاق رسول ہی ہے نا, خل کوندے نے مو لئی دنیا, کوئی ورلئی جان بچاوے. آزم ایڈا سونا ماہی سانو کتے نظر نہ آوے. تو سردار انبیاء حضور علیہ الصلوۃ والسلام جنہ دے بارے حضرت جبرائیل کی آخرن قلبت مشارق الارض و مغاربها فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم. آپ نے آکھیا سونیا میں ہر نبی کول گیا, زمین دا ہر گوشہ پھرے ہے,
مشرق مغرب پھرن پر تواڈے جیا ویکھیا نہیں. او سیدنا جبرائیل میرے نبی کو لائے, گل درود دی چل دی پی آئی نا, آئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, میرے آقا میرے مولا, اللہ تعالیٰ میری ایک ڈیوٹی لائیے. اے جبرائیل کی ڈیوٹی لائیے؟ یا رسول اللہ اللہ ڈیوٹی لائیے کہ جیڑا بھی میرے نبی تے ایک واری درود پڑھے تو بدلے چون دیتے 10 واری درود پڑھنا ہے, اور جیڑا میرے نبی علیہ السلام تے ایک واری سلام بھیجے اے جبرائیل تو بدلے چون دیتے 10 واری سلام بھیجنا. تو پتہ لگا درود اچھ فائدہ کندہ ہے, ایک دا بدلہ کننا, ایک دا بدلہ. اللہ دی شان بھی یہی ہے کہ ایک دا بدلہ دا عطا فرمائے. تو پھر فائدہ دے درود پڑھنے ساڑھا ہے نا کہ ایک واری درود پڑھنا دے 10 واری واپس آ جانا. تو ہن ایک واری شوق نال درود پڑھو. میں نہیں بھی پتہ لگے کہ آج 13 ربیع الاول ہے تے تھوڑا جہا سنی بھی وقت کر لیندے نے. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. کتنے بجے اختتام کرنا ہے, کتنے بجے اختتام ہونا ہے, اندازہ دے دو. نہیں انچ نہ کرو. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. جیڑا اسی درود پڑھنے آنا, اسی حضور علیہ السلام دی سمجھو نعت پڑھ دے پہ ہونے, حضور دی تعریف کر رہے ہونے. اے درود پاک بہت وڈا وظیفہ ہے. کسی نے کوئی مسئلہ ہوئے, فالج ہوئے, کوئی بیماری ہوئے جیڑی سمجھو کہ چھٹ دی نہیں پئی, کوشش کرو روزانہ 300 باری درود پڑھ کے پانی تے دم کر کے پیو, انشاءاللہ اللہ فضل فرما دے گا. امام بصیری دا نا سنیا جے, امام شرف الدین بصیری, آپ نو فالج پہ گیا. فالج پہ آنا تو آپ ڈاکٹراں کول بھی گئے, حکیماں کول بھی گئے, بڑے بڑے وڈیاں ڈاکٹراں کول گئے, حکیماں کول گئے, ساریاں جواب دے چھڑے, دوائیاں دین دے رہے لیکن فائدہ نہیں ہویا. ایک دے بیٹھیاں سوچیا کہ حضور دی نعت لکھاں, اور جیڑی میں گل سنان لگا اے مولانا اشرف علی تھانوی نے نقل کی تھی نشر الطیب وچ. مولانا اشرف علی تھانوی آندا ہے کہ امام بصیری رحمت اللہ علیہ جدو ڈاکٹراں تو تھک گئے, حکیماں تو تھک گئے, آپ نے کی کیتا, آپ نے بارگاہ رسالت تحفہ اور نذرانہ پیش کرن دا ارادہ کیتا, اور تحفہ اور نذرانہ کی پیش کیتا, حضور دی نعت لکھی, حضور دی تعریف لکھی. آپ فرمانن جدو حضور دی تعریف امام بصیری نے لکھی اور راتی ستے تے راتی خواب وچ میرے نبی دا دیدار ہو گیا. جدو حضور علیہ السلام دا دیدار ہویا, آپ علیہ السلام تشریف لائے تے آپ نے تشریف لے آندی تے صرف تشریف لیا کے ملاقات نہیں کیتی بلکہ اپنا دست شفا, دست شفقت, دست شفا آپ نے امام بصیری دے اس جسم تے پھیریا جیڑا بوسیدہ ہو چکیا سی, جیڑا فالج دا شکار سی. اور امام بصیری دے جسم تے جدو حضور دا دست شفا پھریا, مولانا اشرف علی تھانوی لکھ دینے اس وقت امام بصیری دا جسم تندرست ہو گیا. حضور دا دست شفا پھریا, جسم تندرست. جدو تندرست ہو گیا تو میرے نبی علیہ السلام نے فرمایا, بصیری ذرا وہ تعریف سنا جیڑی تو میرے شان چ لکھی. لکھی امام بصیری, خواب وچ میرے نبی تشریف لے آئے, حضور نے فرمایا بصیری سنا. تو امام بصیری نے حضور دی لکھی تعریف جیڑی حضور دی شان تعریف لکھی ہے سنانی شروع کی تھی. حضور نو وہ تعریف اس قدر پسند آئی, جیڑی اسی بھی اکثر سننے ہیں بچیاں کولو وڈیاں کولو, مولا یا صلی وسلم دائمن ابدا, ایسی سننے ہیں نا, بڑا مشہور کلام ہے. اور انہوں آندے نے قصیدہ بردہ شریف. قصیدہ پہلے امام بصیری حالے تک قصیدہ لکھے, حالے قصیدہ ہے, بردہ ہویا
हाले जेले लिखे ओले भी कसीदा, जेले मेरे नबी ने सुनाया ओले भी कसीदा, जेले मेरे नबी ने सुन लिया और सुन के हजूर ने तोहफे च अपनी काली कमली अता फरमाई, ओले कसीदा कसीदा नहीं रहा, कसीदा बुर्दा बन गया। हजूर ने चादर अता फरमाई, उस चादर दी वजह तू कसीदे नू कसीदा बुर्दा आख्या जाता है। और लिखण वाला कौन है? अशरफ अली थानवी। ये वाकया अशरफ अली थानवी लिख रहे हैं। देवबंद दे बहुत वड्डे आलिमे दीन सन। गल ते होंदी ना जेड़ा मुखालफ भी मन्ने, अपने ते तारीफ ही करते ने, जिले को मुखालफ तारीफ करे ठट ते मुड़ोले आंदा ना। गवाडी नाल बनदी ना होवे ते मुड़ गवाडी कोल को पुछे हो तेरा गवाडी कहीं दा आखे यार बंदा बड़ा एक नंबर है, मेरे नाल नहीं बनदी, फिर बंदा ते होंदा ना। तो मौलाना अशरफ अली थानवी साहब ने लिखिया कि हजरत इमाम बुसीरी दा जिस्म भी तंदुरुस्त हो गया, हजूर ने वो नात शरीफ भी सुन ली, कसीदा भी सुन लिया, चादर भी अता फरमाई, कसीदा भी कसीदा बुर्दा बन गया। मौलाना अशरफ अली थानवी लिखते ने गल इत्थे मुक्की नहीं। सुबह हुई, इमाम बुसीरी जागे, जाके तंदुरुस्ती दे आलम विच बाजार पहुंचे। आने जदों बाजार गए इमाम बुसीरी, आप नाल एक दरवेश दी मुलाकात हुई। दरवेश ने आके थब्बा मार लिया, किनू? इमाम बुसीरी नू, और थब्बा मार के मुलाकात करके मिल के आंदा है, ए बुसीरी जरा ओ कलाम ते सुना जेड़ा हजूर दी शान च लिखे। मौलाना अशरफ अली थानवी लिखते ने इमाम बुसीरी परेशान हो गए। इमाम बुसीरी ने फरमाया बाबा तू केड़े कलाम दी गल करना है? उस दरवेश आखे उससे कलाम दी गल करना जेड़ा राती हजूर नू सुनाई। आंदे ने इमाम बुसीरी और परेशान होए। आपने फरमाया तू किदू राती कलाम सुन लिया? उस दरवेश आख्या जदों हजूर नू कलाम तू सुना रहा सा, मैं हजूर दे पीछे खड़ा होके सुन रहा। तो जेड़ा हजूर दी लहद में वो सूरत दिखाई गई है, मेरी सोई किस्मत जगाई गई है। नहीं था किसी को जो मंजर पे लाना, तो क्यों बज़्म आलम सजाई गई है। और वहां थी फिदा मिस्र में एक जुलेखा, यहां सदके सारी खुदाई गई है। और शराबे तहूर उनके दस्ते करम से, शराबे तहूर उनके दस्ते करम से सरे हौज़े कौसर पिलाई गई है। और गुनाहगार उम्मत पे रहमत की दौलत सरे हश्र खुल के लुटाई गई है। लहद से नसीर अब चलो तुम भी उठकर, उन्हें देखने को खुदाई गई है। लहद में वो सूरत दिखाई गई है, मेरी सोई किस्मत जगाई गई है। तो हजूर दी जियारत भी हुई कि इस वजह तू हजूर दी तारीफ लिखी आई। तो दरूद भी की है हजूर दी तारीफ, ते बदला की एक बारी दरूद पढ़ना ते बदले च यानी कितना फायदा होया? एक बारी गलना 10 बारी इतना फायदा। पर यह फायदा भी उन्होंने होना जिन्हों का इस गल ते ईमान पुख्ता होया। ईमान पुख्ता रखना भी बड़ा औखा जी। अज दे दौर च दौर बड़ा डाढा आ गया। आई लोग दावे बड़े करते हैं ईमान दे, पर ईमान पुख्ता रखना उन्ना ही मुश्किल है। अकीदे नू ते ईमान नू पुख्ता रखना ये आम बंदे दा काम नहीं। अकीदा भी पुख्ता रवे, ईमान भी पुख्ता रवे, ये बड़ा मुश्किल अमल है। ईमान मजबूत जेड़ा रख जाए फिर वो अल्लाह दे बारगाह च भी कामयाब हो जाता है, हजूर दी बारगाह च भी कामयाब हो जाता है। मौला अली मुश्किल कुशा शेरे खुदा, आप एक दिन घर तशरीफ ले आए ना, थके तो नहीं तुसी? थोड़ी जी और गुफ्तगू कर ला। चलो खैर, मेरे कई लोग अगे फोन ते एक वजह छड़ दिया, अज चलो हजूर दा मिलाद सुन के एक वजह आने।
یہ بھی ان دی مہربانی ہے، یہ بھی سرکار دی مہربانی ہے، ساڈا کوئی کمال نہیں۔ شیخ حسین بغدادی رحمت اللہ علیہ آپ نا ایک دن بازار گئے، بازار تشریف لے گئے تو ویکھیا کہ ایک نا شخص اپنی غلام ویچدا پیا، عورت سی اپنی غلام لونڈی ویچ رہا سی، قیمت بڑی تھوڑی منگے۔ آپ قریب ہوئے، قریب ہو کے ویکھیا کہ اس عورت نو ویکھاں اندا مالک قیمت بڑی تھوڑی منگدا ہے، پرانے دور دی گل ہے۔ شیخ حسین بغدادی فرمانن میں اس عورت دے قریب ہویا، ان دی شکل ویکھی، شکل دی کالی، تے جے میں اندے لو ویکھیا تے مینوں لگا کہ شاید عقل بھی اندا تھوڑا ہے، لیکن آندے نے میں اندے مالک تو پوچھیا وجہ کی ہے، تو غلام ویچدا پیا پر ریٹ بڑا تھوڑا رکھی، مال دی قیمت بڑی تھوڑی مانگ رہے ہیں۔ تے آپ فرمانے نے اندے مالک نے میں دسیا گل آئے کہ میری جڑی غلام ہے ایک تے رنگ دی کالی ہے، دوجا اندا دماغ بھی ٹھیک نہیں، میں اس تو بڑی تھوڑی جی قیمت تے بیچ رہا۔ آپ فرمانے نے میں خیال کیتا اندے لو ویکھیا، مینوں محسوس ہویا کہ تھوڑا پرا دماغ دا شاید ان مسئلہ ہے، لیکن جنہ او آخریا سی انہا نظر نہیں آیا، قیمت بڑی مقبول ہے۔ آپ فرمانے میں قیمت دیتی، او غلام خرید لئی، آنن غلام خرید کے گھر آ گیا، پہلی رات آئی، او اپنے کمرے غلامہ لے کمرے چلی گئی، میں اپنے کمرے آ گیا، آنن نے رات دا پچھلا پیر، آپ فرمانے نے مینوں رون دی آواز آئی تے اس رون دی آواز تے میری آنکھ کھل گئی۔ آپ فرمانے جدو میری آنکھ کھلی، میں چار پائی تو اٹھیا، دروازے تو باہر نکلیا، سوچیا ویکھاں کہ تو رون دی آواز آ رہی ہے، آنے نے آواز نو تلاش کرن لگ پیا، تلاش کردیاں آپ فرمانے میں وہ غلام جڑی خریدی آئی اندے دروازے تے پہنچ گیا، آنے نے مینوں رون دی آواز اس غلام دے دروازے چو آ رہی ہے، اندے کمرے چو آ رہی ہے۔ آپ فرمانے میں بھی کان لا کے سنن لگ پیا کہ روندی کیوں پئی ہے، آنے جے کان لایا تے میں محسوس ہویا وہ گلاں کر دی پئی ہے، جے میں خیال کیتا تے پتہ لگا گلاں بھی بندیاں نال نہیں رب نال پئی کر دی۔ آنے نے گلاں سنین لگ پئیاں، میں سنن لگ پیا، گلاں کی کر دی ہے، آندی ہے میرے پروردگار تینوں تیری محبت دا واسطہ جیڑی تو میرے نال کرنا ہے، میرے ہاں تمام گناہاں نو معاف فرما دے۔ آندے نے جدو میں اندہ جملہ سنیا نا میں حیران ہویا، میں آکھیا چلو اللہ نال گل تے کر دی پئی ہے پر جملہ ٹھیک نیس بولیا، جملہ غلط بول گئی ہے۔ آندے نے میری نظر چاہ کہ جملہ غلط بولیا ہے، صحیح جملہ کی بندے کہ اے ربا تینوں میری محبت دا واسطہ میرے گناہ من معاف فرما دے، اے تے الٹا پیاندی ربا تینوں تیری محبت دا واسطہ۔ آپ فرمانن میں سوچیا کہ جدو بھی کسے نو محبت دا واسطہ دینا ہوئے تے اپنی محبت دا واسطہ دے دے، ان دی محبت دا واسطہ نہیں دے دا۔ لج کسن پینی ہوئے تے اپنی گزری اپنی وفاداری دی لج پائی دیئے۔ آنے نے میں آکھے جملہ غلط بولیا ہے لیکن ہو سکتا ہے دوبارہ درست کر لوے۔ آپ فرمانن دوجی واری بولی، آندی اے سونے ربا تینوں تیری محبت دا واسطہ جیڑی تو میرے نال کرنا میرے گناہ من معاف فرما دے۔ آپ فرمانن دو واری وہ بولیا اس جملہ، تیجی واری بھی اس بولیا۔ آپ فرمانن میں سوچیا تیجی واری درست کر لے گی، آپ فرمانن تیجی واری بھی درست کیتا، تیجی واری بھی آندی اے رب اے میرے مالک تینوں تیری محبت دا واسطہ جیڑی تو میرے نال کرنا ہے میرے گناہ مانو معاف فرما دے۔ آندے نے میں حیران ہویا اور اسے وقت میں دروازہ کھولیا اور اندر داخل ہو گیا۔ آندے جدو میں کمرے داخل ہویا نا تو میں ویکھیا کہ ایک مسلح وچھیا ہویا ہے تے اس مسلح دے اتے بہ کے وہ دعاواں منگی جا رہی ہے، اللہ نال ہم کلام ہے، گفتگو کیتی جا رہی ہے، اپنا رونا سنائی جا رہی۔ جدو اس میں ویکھیا کھڑی ہو گئی، آپ فرمانن جدو کھڑی ہوئی میں اندے تے سوال کیتا، اے خاتون اگر تو اللہ کو معافی منگنی ہے مانگ، اللہ کے رونے ہی گرگرانے رو، التجاواں کر، لیکن جملہ ٹھیک کر۔ جے رب کو معافی منگنی ہے تے ان دی محبت دا واسطہ نہ دے، اپنی محبت دا واسطہ دے۔ ایک ہی طریقہ ہویا، معافی بھی رب تو منگنی تے تو آخنا ربا تیری محبت دا واسطہ جیڑی تو میرے نال کرنا۔ آپ فرمانن جدو میں اس عورت نو ایک گل کیتی نا تے وہ عام عورت جیڑی میں سمجھدا جن دے مالک ویچیا کہ ان دا دماغ پورا جے ہے،
آپ فرماندن جدو میں گل کیتی وہ عورت جلال چاہ گئی آندھی ہے حسین بغدادی تو کی سمجھنا ہے جیڑی میں مسلح تے بہ کے اللہ کے زارو قطار رو رہی ہیں میری محبت ہے؟ اے حسین بغدادی اے اگر میری محبت ہوندی تے میں بھی مسلح تے ہوندی تو بھی مسلح تے ہوندا اے میری محبت نہیں میرے رب دی محبت ہے کہ تو بستر تے ستا ہے میں مسلح تے اللہ نال ہم کلام تو گل ہے کہ اسی ایتھے آئے ہاں اندے ساڈا کمال نہیں ہے سونیاں دا کمال ہے جنہ 1 بجے تک ایتھے بھایا ہوئے ہے لیکن ایتھے بویے انج کہ آج اٹھئے نا خالی نہ جائیے کچھ لے کے جائیے کوئی تبدیلی آئی ہوئے کوئی بدلاؤ ساڑھے چو نظر آوے سویرے کوئی ملے پوچھے کہ جناب تو آڑے چو بدلاؤ آگے آگے تے نماز دے نیڑے نہ ہو جاندے 5 ٹائم پڑھ دے ہو اگے تو آڑی دکان تے آویے کلو لین آئیے آدھا دن دے ہو آج پورا کلو دن دے پہ ہو خیر تے ہے اے موجزہ کیویں ہو گیا اسی دسی اسی راتی سردار انبیاء دی محفل وچ گئے سونیاں بدل کے گلے ہیں سونیاں مہربانیاں ہار ہوما تیڈے گل دا وے ماہی تیتھو اصلو دور نہ تھیواں یا تھیواں تیڈے قدماں دی جتی تیڈے پیراں ہیٹھ مدھیواں اجز نیاز ہے مڈھی ساڈی تیڈی باندی یار صدیواں یار فریدہ مکھ دل بردہ تے میں ویکھ ویکھ کے جیواں جستجو تے پیدا ہوئے شوق تے پیدا ہوئے عاشق ہوں میں تے عشق کما میں دل رکھیں وانگ پہاڑا ہوں تے لکھ لکھ بدیاں ہزار علم میں کر جانے باغ بہارا ہوں تے منصور جائے چک سولی دیتے جڑے واقف کل اسرارا ہوں سجدیوں سر چائیں نہ باہو بھاوے کافر کہن ہزارا ہوں پھر عاشق تے سچا ہونا چاہیے نا اجے تو اٹھے دیا کہ میں ملادی ہاں اسی ملادی ناریاں دی حد تک اکثر رہ جاندے ہیں بڑی معافی دے نال ناریاں چ اول نمبر ناریاں چ لنگر کھانے چ اول نمبر لائٹنگ چ اول نمبر سجاوٹ چ اول نمبر بڑی اچھی گل ہے لیکن حلال کمانے چ بھی تے اول نمبر ہونا چاہیے نا حلال کھانے چ بھی تے اول نمبر ہونا چاہیے نا سچ بولنے چ بھی تے اول نمبر ہونا چاہیے نا پتہ لگے حضور دا غلام ہے قرآن پڑھنے چ بھی تے اول نمبر ہونا چاہیے نا نماز ادا کرنے چ بھی زکاة ادا کرنے چ بھی عشر ادا کرنے چ بھی انہاں گلاں تے کیوں مٹھا بول دے ہو آنکھوں کا اول نمبر ہونا چاہیے حضرت بابا فرید فرمایا آپ فرمانے نے یار ہوئے تے لج پال ہوئے پھر یاری لاون چس سے سر دیتے ہیں جے یار ملے پھر سر دیون کی کس سے کافر ہے جڑا لا کے یاری پچھو آکھے میری بس یار فریدہ سر دیویں تے وفا نہ منگی سر دیویں تے وفا نہ منگی ایہو یار فرید دی دس یاری حضور نہ لینی ملاد حضور دے منینے تے جلے حلال حرام دی گل آوے اور لے رون لگ پاؤنا کہ جناب سود تے نہ لواں پیسے تے وائی نہیں ہوندی ماج لے اوندہ 2 لاکھ دیاں تے اوندیاں نال قسم نہ چاہواں کہ بھائی تیرے کول کچھ بھی نہیں لینا 2 دا دی لئیے چلو 2 تو چاہ اور دے 2 12 ہی تو لے لے تے لے آندی ہونی 2 دی تے اوندیاں ایویں جھوٹی قسم چاہ چھڑنی او بھائی شے تیری اپنی تو جھوٹ کیوں بول رہے رزق تے ہوئے جڑا اللہ تیرا لکھے ہے مولا علی فرمایا جیڑا تیرا ہے وہ پہاڑاں دی تہچ بھی ہویا تینوں لب جائے گا اور جیڑا تیرا نہیں تیرے منہ دے وچ بھی ہویا تے اگاں کوئی نہیں جانا تینوں لبنا پتہ نہیں کیڑی گل دی سانو یہی گل میں گرڈز کی تھی ایمان نہیں مضبوط ساڈے ایمان دی مضبوطی دی لوڑ ہے نہ عقیدے ہون مضبوط رہن تے نہ ایمان تو اللہ سان عقیدے بھی مضبوط رکھن دی توفیق دے وے تے ایمان بھی ایک میں گل سنان لگا سا مولا علی دی توانو لیکن اگر زندگی ساتھ دیتا پھر کدی ملاقات ہوئی زیادہ لوگاں تنگ نہ کریے اچھا چلو میں ایک گل سنا دینا لیکن ایک وعدہ ہے نماز نہیں آئندہ چھڑنی یہ جڑا مٹھا بول دے پہ ہو کی تساں وعدہ کچھا کرنا ہے ہی نہ کرو یار اس رب دے
رب کڈا رحمان جے 70 ماواں تو ڈھیر پیار کردا ہے اسی چودھریاں دی کھڈی عزت کرنے ہیں 11 بیلیاں دی کھڈی عزت کرنے ہیں اور رب کڈا رحمان ہے اسی نمازاں نہیں پڑھ دے ان دیاں نافرمانیاں کرنے ہیں پھر بھی دتی جاندا ہے بندہ کھادی جا لئی جا کڈا رحمان ہے تو مولا علی علیہ السلام گھر تشریف لے آئے نا تو گھر آئے تو سیدہ فاطمہ الزہرا بیمار آئیاں آپ علیہ السلام نے سیدہ فاطمہ دی بیماری ویکھی تے پوچھیا کہ سیدہ کچھ کھد ہے جواب ملیا گھر کوئی چیز ہی نہیں راشن ہی موجود نہیں اے میرے نبی دا خاندان ہے اے او سیدہ فاطمہ بدعت منی جن دے بارے میرے نبی نے فرمایا فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے اسی طریقہ رسول سمجھے ہی نہیں لبے ہی نہیں پرکھے ہی نہیں عمل دی کوشش ہی نہیں کیتی ساڈے گھر راشنہ نال بھرے پینے اسی کدی اپنے ہمسائے الجاتی مار کے نہیں ویکھیا ہوندے کی حالات نے ہوندا کنج گزارا ہوندا پیا ہوندی کیویں گزر بسر ہو رہی کدی بہن دے گھر جاتی نہیں ماری کدی بھرا دے گھر جاتی نہیں ماری دو بھرا نے ایک ترکڑا ہو گیا ایک ماڑا رہ گیا وہ ترکڑا آندا ہن میں ماڑے دے گھر رشتہ بھی نہیں دینا آندا ہن میں اپنے برابر دیاں نال رشتہ داری کراں اکو پیو اکو ماں چو صرف مال آ گیا پیسہ آ گیا ذرا سا قدرت نے کیا نوازا کہ آ کے بیٹھے ہو پہلی صف میں ابھی سے اڑنے لگے ہوا میں ابھی تو شہرت نہیں اور خاندان رئیس ہیں جو نرم رکھتے ہیں اپنا لہجہ تیرا لہجہ بتا رہا ہے تمہاری دولت نہیں ہے اور نوی دولت جنہ کو لا جائے نا تھوڑا جا پیسہ آ جائے مغروری بڑی آ جاندی غرور بڑا آ جاندہ تکبر بڑا آ جاندہ سلام لین دی طریقہ بدل جاندہ ملن دی طریقہ بدل جاندہ جڑے نکیاں ہوندے ہیں دے یار ہوندے نے جوانی وچ او بیچارہ جڑا کو نکیاں ہوندے ہیں دا یار ہوندہ ہے لنگوٹیا یار او پینچر لین والا بن جائے تے وچوں ایک یار چنگا بن جائے کار کور لے لوے تے پھر او پینچر والے تو بچ کے لگدا ہے کہ کتے سلام نہ لینا پے جائے اے حالات نے ساڈے خیر سیدہ فاطمہ الزہرا آپ دے گھر تشریف لے گئے حضور مولا علی گھر گئے پتہ کیتا راشن موجود نہیں سیدہ فاطمہ تو پوچھا کچھ کھادا ہے کیا کوئی چیز نہیں گھر موجود ہی نہیں کھانا کی ہے بیمار بھی نے تو مولا علی نے پوچھا کہ دسو پھر سیدہ تو اڈا کھان نو کی دل ہے بیمار بھی ہو گھر چیز بھی کوئی نہیں چلو میں کوشش کرنا کہ جو آئی تو اڈا کھان نو دل ہے وہ لے کے آواں سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نے پھر فرمائش رکھی آپ نے فرمایا یا علی اگر آسانی نال انار مل جائے تے بڑا پسند کر کے کھاواں گی بڑے شوق نال کھاواں گی مولا علی گھروں نکلے پہلے پیسے دا بندوبست کیتا پھر دکان تے گئے انار خرید دیا انار خرید کے ان واپس آ رہے نے تو واپسی تے آپ دی نظر ایک غریب بندے تے پئی جیڑا بازار دی ایک نکر وچ بیٹھا ہے آپ ان دے کول گئے اور جدوں ان دے کول گئے تے آپ نے ان دی خیریت معلوم فرمائی کہ تیرا کی حال ہے خیریت نہ حال ہے اس دسیا حضور 4-5 دنوں دا بیمار ہاں اور 4-5 دنوں دا ہی بھوکھاں ہن انار بیگم واسطے لے کے جا رہا ہے لیکن جدوں ان دی بھوک دا سنیا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا جدوں ان دی بھوک دا سنیا مولا علی پھر گھر بھول گئے اس وقت اپنی بیگم نو یاد نہیں رکھیا انار نو توڑیا اور توڑ کے پیش کر دیتا آپ فرمایا تو کھا ساڈی خیر اسی خان وعدہ رسول ہاں اسی تے امت آستے علی اکبر تے علی اصغر بھی قربان کر چھڑنے ہاں انار انہوں پیش کر دیتا خالی ہاتھ گھر آ گئے انہیں ایمان ویکھنا کیونکہ ایمان دی گل ہو رہی سی آپ گھر تشریف لے آئے گھر آئے خالی ہاتھ آئے سیدہ فاطمہ نو آپ آگے دسیا سیدہ فاطمہ نہیں پوچھیا عرض کی تھی سیدہ نو کہ سیدہ کوشش بری کیتی ہے پر انار دا بندوبست ہو سکیا نہیں سیدہ خاموش ہو گئیاں خاموش ہوئیاں انہیں دروازے تے دستک ہوئی دروازہ کھڑکیا دستک ہوئی آپ نے پوچھا کون جواب آیا سلیمان فارسی آپ نے
بلایا جدو حضرت سلیمان فارسی تشریف لے آئے آپ نے پوچھا سلیمان خیر نہ لائے ہیں؟ سیدنا سلیمان فارسی نے آپ نے اپنے سر تے ایک تھال رکھیا او لایا پیش کر دیتا آکھے حضور تھال لے کے آیا تھال دی اتے رومال یعنی جو کچھ کجیا ہویا ہے حضور تھال لے کے آیا آپ نے فرمایا تھال اچ کی ہے آکھے حضور تسی آپ کپڑا اتارو ویکھ لو جدو کپڑا اتاریا رومال اتاریا تے ویکھیا وچ 9 انار دتے کنے وچ کنے 9 انار ویکھے نا مولا علی نے آپ رومال مڑ اتے دے چھڑے آپ فرمایا سلیمان واپس لے جاؤ آکھیا حضور پتہ جے گلے کہنے اے سلیمان کہیں گلے نے سردار انبیاء نے بھیجے حضور نے بھیجے نے جاؤ علی نو تحفہ دے کے آؤ اور تسی تے حضور دی نافرمانی بھی کدی نہیں کیتی تسی تے فرما بردار رسالت ہو تواڈے تے شجاعت بھی میرے نبی علی ہے سخاوت بھی میرے نبی علی ہے یا علی انت اخی فی الدنیا والآخرہ اوسی من آمن بی وصدقنی بولایت علی ابن ابی طالب من تولہ فقد تولنی ومن تولنی فقد تولی اللہ من احبہ فقد احبنی ومن احبنی فقد احب اللہ من ابغضہ فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ کسی عام ہستی تے نہیں ہے علی مرتضی شیر خدا تسی آندے انار واپس لے جاؤ گلے سردار انبیاء نے تسی آندے انار لے جاؤ واپس آپ فرمایا گل ہے نہیں گل ہے کہ میں انار دیتا ایک تے تھال دے وچ نے 9 رب وعدہ کیتا ہے جیڑا ایک دے گا میرے رستے چ میں انہوں 10 دیاں گا میرے ہوندے تے 10 پورے ہوندے میرے نہیں واپس لے جا جدو سیدنا سلیمان فارسی نے گل سنی نا تے مسکرائے اور مسکرا کے اپنی جیب وچ ہاتھ ماریا تے جیب دے وچوں ایک انار کڈیا آکھیا سردار انبیاء دا ہی دتے ایک حضور میں رکھ لیا لیکن سیدنا علی دا ایمان پختہ سی آپ نے فرمایا میرے دا نے کیونکہ اللہ وعدہ کیتا ہے نا ایک دینا ہے دا لینے اے ایمان اور اس ایمان دی ضرورت ہے جدو ساڈا ایمان اس قدر پختہ ہوئے گا پھر انہاں محفلان دا بھی فائدہ ہوئے گا ملادان دا بھی فائدہ ہوئے گا سارے معاملات دا ہوئے گا تو اللہ تعالیٰ سن ایمان پختہ کرن دی توفیق عطا فرمائے حضور دے ملاد دیاں خوشیاں منان دی توفیق عطا فرمائے جھنڈے لین دی بھی توفیق دے وے جلوس کڈن دی بھی توفیق دے وے ملاد دی بھی توفیق دے وے نماز دی بھی توفیق دے وے حلال کمین دی بھی توفیق دے وے آخر تے گل بس آکھ کے میں اجازت لینی میں بار بار حلال دا آخ رہا سنگیاں اولادن حلال کھواؤ دونوں 9 پڑھ ادھی کھوا چھڑو اولاداں نو حلال کھواؤ گے 7 نسلہ تک حلال نظر آئے دا اج اولاد نو حرام کھواؤ گے 7 نسلہ تک حرام نظر آئے گا برائے کرم میری اکو التجا ہے اگر ہو سکے تے اپنی اولاد نو حلال کھواؤ یہی سیرت رسول ہے عشق رسول ہے کہ حضور دا عاشق ہوئے تے اپنے بچیاں دے نیڑے حرام نہ کرے تو اللہ تعالیٰ سان قرآن بھی پڑھن دی توفیق دے وے زکاة ادا کرن دی توفیق دے وے عشر ادا کرن دی توفیق دے وے حضور نال نسبت قائم رکھن دی توفیق دے وے اپنے عقائد تے پابند رہن دی توفیق عطا فرمائے اصحاب رسول ازواج رسول دا احترام اور اہل بیت رسول دا احترام برقرار رکھن دی سن اللہ توفیق عطا فرمائے آکھنا دسنا کم میں ساڈا تے دسیا خوب ادائیں نیت برکت تواڈی لوکو عمل کرو یا نہ ہی تے میں چوکیدار رسول اللہ دا تے گھر گھر دیواں ہوکا غفلت چھوڑ عبادت کر لو اے مولا دے لوکا چو بازوے شفاعت را کشائی بر گناہ گاراں مکن محروم جامیراں داراں آن یا رسول اللہ وما علینا الا البلاغ المبین دعائے خیر کرنی جی پڑھ لو سلام مصطفیٰ جان رحمت تیلا خو سلام شمع بز میں دا
ات پہ لاکھوں سلام جی سونی گھڑی اٹھ گئی چمکاتے بچان جی سوہانی اٹھ گئی چمکاتے باقا چاند روز سات پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جی سوہانی گھڑی چمکاتے باقا چاند جی سوہانی گھڑی چمکاتے باقا چاند اس دن افروز سات پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام یا الہی صدقائے آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول آپ سخی آپ دا سخی دربار ہے کر دیو ایک نظر کرم تو بیڑا پار ہے بیٹھو جی سارے اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم اللہم انت السلام ومنک السلام وتبارک یا ذا الجلال والاکرام ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار یا الہی اس محفل پاک کو اپنی بارگاہ عالیہ میں قبول و منظور فرما یا الہی بے ہدایتوں کو ہدایت عطا فرما بیماروں کو شفا عطا فرما بے رزقوں کو حلال رزق عطا فرما بے اولادوں کو نرینہ اولاد عطا فرما یا الہی ہم سب کے حال پہ رحم فرما ہم سب کے حال پہ کرم فرما یا الہی تیری اور تیرے نبی علیہ السلام کی فرما برداری کرنے کی توفیق عطا فرما کریمہ ببخشا برحالی ماں کے ہستم اسیر کمند ہوا نداریم غیرست فریاد رستو ہی آسیاں را خطا بخش بس نگہدار مارا زراہ خطا خطا در گزارو سبابم نما خدایا بحق کے بنی فاطمہ کہ برکول ایمان کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست دامان آل رسول وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلى آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اللہ اکبر